حضرت ابراہیم خلیل اللہ ایک ٹیلے تے کھلو کے نالے اپنے بکریاں دی رکھوالی پہ کر دینے، نالے گاواں دی رکھوالی پہ کر دینے، نالے اپنے اٹھاں دی رکھوالی پہ کر دینے۔ اور انج سمجھ لو حضرت ابراہیم خلیل اللہ نالے زبان نال اللہ دا ذکر پہ کر دینے، نالے دل نال اللہ دا ذکر پہ کر دینے۔ تھوڑی دیر گزریے حضرت ابراہیم خلیل اللہ دیاں کناں وچ آواز آئیے، کوئی آواز دین والا بڑے سریلے انداز دے اندر کوئی پہ پڑھ جائے، سبحان اللہ والحمدللہ۔ حضرت ابراہیم خلیل اللہ دیاں کناں وچ آواز آئیے نا، کوئی میرے سونے رب دا نام لے رہا ہے، بڑی سونی آواز دے اندر کوئی اللہ دا نام لے رہا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ جدرو آواز پہ آوے بابا جی حضرت ابراہیم خلیل اللہ ادھر ہی چل پہ، ویکھیاں تے ایک جھاڑیاں دے اندر ایک خوبصورت نوجوان ہے، خوبصورت آواز دے اندر سونی تے مٹھی تے پیاری آواز دے اندر اللہ دا ذکر پیا کردا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا نوجوانا ذرا باہر آنا اور میرے رب دا نام لینا لیا، میرے پاک پروردگار عالم دا نام لینا لیا، ذرا باہر آ، مینوں مٹھی آواز نال میرے سونے رب دا نام سنانا۔ فرشتے نے پھر پڑھے آئے سبحان اللہ والحمدللہ۔ تھوڑا دیا پڑھ کے تے فرشتہ خاموش ہو گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سونیا او میرے یاراں تے میرے بیلیاں سنگیاں پھر اللہ دا نام سنانا۔ فرشتے نے کیا ابراہیم پہلے اپنی مرضی نال سنایا ہے، لیکن ہن جدو سناواں گا فری نہیں سناواں گا قیمت لگے گی۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا بول کی منگنا چاہنا ہے، کی قیمت لینا چاہنا ہے۔ آن والے نے دسیاں ابراہیم جڑیاں بکریاں پیاں چردیاں نے اے بکریاں مینوں دے دے، میں تینوں تیرے رب دا نام سنا دیواں۔ اور توجہ کریو دوستان محترم، حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا بس اتنی جی گل ہے، اور لے لے میری بکریاں پر ایک دفعہ مڑ میرے یار دا نام مینوں سنا دے، ایک دفعہ خالق کائنات دا نام مینوں سنا۔ حضرت ابراہیم خلیل اللہ اللہ دا نام سن کے جھوم رہے نے، اپنے پاک پروردگار عالم دا نام سن کے خوش ہو رہے نے۔ تھوڑی دیر تو بعد فرشتہ خاموش ہو گیا۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا اے سنگیا سنانا کیوں چپ کر گیا ہے؟ فرشتے نے عرض کی تھی ابراہیم جیڑی بکریاں دتیاں نے او قیمت ختم ہو گئی ہے، ہن دوبارہ ذکر سنن واسطے نئی قیمت لگے گی۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا مانگ کی منگنا چاہنا ہے؟ فرشتے نے کیا جناب اے جڑیاں گاواں پیاں چردیاں نے اے میرے حوالے کر دے وہ، میں تانوں رب دا نام سناواں گا۔ حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا بس یار لے لے گاواں، ایک دفعہ میرے یار دا نام مینوں سنا دے، ایک دفعہ میرے پاک پروردگار عالم دا نام سنا دے۔ اور توجہ کریو دوستان محترم، میاں صاحب اسی مقام تے فرماندے نے کہ مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا، اتھے اتھے دوئے جہانی تے سخی کنگال نہیں ہوندا۔ اوے سجنا گاواں بھی لے لے بکریاں بھی لے لے، ایک دفعہ میرے یار دا نام سنا دے۔ تھوڑی دیر تو بعد فرشتہ پڑھ دیا خاموش ہو گیا۔ حضرت ابراہیم نے فرمایا کیوں چپ کر گیا ہے؟ کہندا جناب قیمت ختم ہو گئی ہے، نواں مال لگے گا، نویں پیسے لگن گے۔ ابراہیم خلیل اللہ نے فرمایا مانگ کی منگنا چاہنا ہے؟ کہنا جناب جڑے اٹھ پہ چر دینے اے بھی مینوں دے دیو، اے بھی مینوں دے دیو، میں مڑ تانوں رب دا نام سناواں گا۔ اور توجہ کریو سب
کچھ دے چھوڑیا ہے میاں صاحب فرماندے نے کہ جویں پیارا راضی ہووے تے مرضی لوڑے سجن دی جے تو اپنی مرضی لوڑے تے انج نیوں گل بن دی حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا لے لے سارا کچھ لے لے تھوڑی دیر تو بعد پھر مڑ جناب والا فرشتہ چپ کر گیا ہے ابراہیم علیہ السلام نے فرمایا بولنا کیوں نہیں بولنا ہے کہندہ جناب قیمت ختم ہو گئی ہے حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا اور سنا کہندہ جناب نہ توڑے کول گاواں رہیاں نہ توڑے کول بکریاں رہیاں نے نہ توڑے کول اٹھ رہے نے اور کیڑی چیز پیش کرو گے ابراہیم خلیل اللہ نے فرمایا اے سنگیا اے اتنا بڑا ریوڑ ہے جیڑا انہوں چران واسطے تینوں جناب والا کسی رکھوالی دی ضرورت ہوئے گی فرمایا میروں رکھوالا رکھ لے پر میرے یار دا نام مینوں سنا دے پھر اسی مقام تے کوئی کہنا لگ کہندا ہے اپنے انداز اندر کہندا ہے نہ لمے پینڈے پا ملا نہ علماں وچ پھسا ملا کوئی یار دی گل سنا ملا اوے سنانا لیا مینوں اپنے رب دا نام سنانا جدوں اپنا آپ بھی پیش کیتا ہے قدرت دی آواز آئی ہے اے فرشتو انی عالم ما لا تعلمون اور اللہ نے فرمایا گواہ ہو جاؤ واتخذ اللہ ابراہیم خلیل